جنوں حاکم اج تے نہیں ملیا کاسا چاہ کے او وی آویں توجہ جنوں حاکم اج تے نہیں ملیا کاسا چاہ کے او وی آویں رب آکھیا سونے او تیرے در تے جو بھی آوے رب آکھیا سونے نہ جھڑکی تیرے در تے جو بھی آوے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ تے بختہ والا بولے صلو وآلہ صلو جتھے آواز دی لوڑ ہوندی ہے اتھے گھڑ دینے بندے کو مار دینے جتھے نہیں لوڑ ہوندی ہے اتھے زیادی ہوندی ہاں مولا علی دی غلاموں ایک طلوع اشار مولا علی دی شان میں پڑھ کے میری حاضری مکمل توجہ ہے الحمد اکھیاں علی نال لگیاں انج لگیاں کتھے نہ اور ویکھ سکیاں الحمد اکھیاں علی نال لگیاں کہندیاں اکھی مولا علی نہ لگیاں سبحان اللہ نہیں بن دی الحمد اکھیاں علی نہ لگیاں جڑا شاعر ہے نا جے لکھے ہے کلام او الحمد دا مطلب ہی اللہ تیرا شکر ہے او شکر ادا کرنا پے ہاں الحمد اکھیاں علی نال لگیاں وچ قبر میں کیڑا قبر میں کیڑا چھتی علی نو ملا وجہ اللہ والا چہرہ سانو جلدی وکھا اگے ویکھنے نو اکھاں مسے مسے تگیاں الحمد اکھیاں علی نال لگیاں الحمد اکھیاں علی نال لگیاں تھوڑے ذوق کو دیکھ دے ہوئے میری حاضری دا بالکل آخری شعر ہے ہاں اسی پکیاں حسینی ساڈا سن لو عقیدہ اسی پکیاں حسینی ساڈا سن لو عقیدہ ہاں اسی پکیاں حسینی ساڈا سن لو عقیدہ اسی پکے